اے سائیں جی، او ریل والے نال کیوں بھڑ پئے ہو؟ او یارا، خدا دیا بندیا، اے ہن گڈیاں تے باہنے آں نا، ہاں۔ او بریک ماردے نے، اوتھے ہی جام ہو ویندی ہے۔ پنڈیوں میں کھڑکاؤن لگا ریل، جنیا مار مار کھادی، جنے بریک ماری کدی کھار نہیں کھالا۔ اے سائیں جی، اج دھپاں تے خیری بیٹھے ہو؟ یار، اج کوئی صحت جی اج خراب ہوئی ہے۔ او کے ہویا نے؟ یار، صبح تک کسے میں ماشاءاللہ۔ اوئے بس تے زیتون نہیں۔ اوئے زیتون نہیں آ ماما یارا۔ او زیتون ہے یار، اے تو زیتون ہے۔ سائیں جی نہیں نا، زیتون ہے۔ یار جیہڑی گل میں کرنا تہانوں سمجھ نہیں آندی۔ سائیں جی، تہاڈی ساری ویڈیو مار۔ اے سائیں جی، اگلے دن بڑا رولا پایا نے، خیر آئی؟ او یارا، انج ہویا۔ ہاں۔ بھائی، او نپیا گیا نا بشیر نہیں، محکمہ موسمیات والا۔ ہاں۔ او پتہ ہی کیوں نپیا گیا؟ کیوں؟ او روز سرکار بارش دس کے بیوی کول پکوڑے کھاندا۔ اے سائیں جی، اج کوئی شعر ہی سناؤ آ۔ یار، میں نہیں آوندا۔ نہیں، نہیں، اک کوئی سناؤ، مہربانی کرو۔ یارا، آ لے سنو۔ ہاں۔ کوئی گڈیاں دے ویل ہوندے، نہ جگ تے توں ہوویں آ، نہ اسی ذلیل ہوندے۔ سائیں جی، اج کداں پئے پھردے ہو؟ یارا، کے پھرنا؟ بس سیانے آکھیا، رل تے گئے ہاں، پر چس بڑی آئی ہے۔ او کنج او؟ کتھے چکوال تے کتھے پنڈی۔ ہاں۔ اے سجن ساڈے اجے، میرے فین نے اجے، لائک سوہنا کرے نے، میں پنڈی پہ جمپ کر۔ سائیں جی، کی حال ہے؟ ٹھیک ہے۔ سائیں، تہاڈے فین آئے وے آئے۔ کیہڑے؟ ہیں؟ او میرے ویروں، بس میں یقین کرو، ان فیناں توں رجیا ہوں۔ اگلے دن میں روڈ تے کھلے ونی تے لڑکی اک آ گئی ہے۔ اچھا جی۔ میں آہدی ہے، سائیں جی، میں تہاڈی بہوں وڈی فین ہاں۔ او میں نا گڈی چ بہو، میں تہانوں ڈنر کراواں۔ اچھا جی۔ یارا، میں چ بھل کر بہہ گیا، ٹر گیا۔ ہاں۔ جلے اندر ویندی گئی ہے، گڈی اندر کھلوائی، دروازہ بند کر کر سکھ ہن وڈا کتا کھول سٹیا نال۔ اچھا۔ آہدی ہے، پاپا، میں مزدور لے آئی ہاں۔ میری دھوڑ کر سٹی، 8 فٹ گٹر کھٹایا نے۔ تے مڑ کے ہن میں اوہ کچھ فین رہ گیا۔ گرمیاں چلنا کوئی نہیں، سردیاں ڈائریکٹ۔ السلام علیکم سائیں جی۔ وعلیکم السلام۔ او سائیں جی، اک کم ہے تہاڈے نال، دکھ تے بھلدا ہی نہیں پیا۔ دکھ ہے؟ دکھ بچے، دکھ تے سوکھا جیہا حل ہے نا۔ جی۔ دو ساویاں مرچاں لیو نا، جی۔ اتے زیک پائیو رتیاں مرچاں۔ جی۔ کھائیو، انشاءاللہ دنیا دے سارے دکھ دور۔